شرط یاترا کیا دینا شبرا دین میری بچھوڑے نکل گیا اکھا بھال کیا بات ہے تو بڑی مانی ہے تو مجلے سے حسین ہے سیدہ نے اکھا بھال مسافر بابا مل گئی کروٹے آلے ہو جڑے نو پہ اکھا نہیں کھلیا میرے امام دے گھر اسرار دا ملا ہے ہاں باپ بھی جوانوں کا سکتا ہے
اتنی گل کیتی ہے سگرا دی بابا منت دا دی چادر وچ نہیں ایک وی چادر تے بہت تیری اترے گلاں سن لے سید دادے کے لیے گلاں رو گیا کہ ایک تاج مینوں ماں یاد آئی ہے دعا میں جا تے آوی بنا را لا میرا نام نس لکھیا بابا تیری منت کرے دیا میں مر من جا چار سجن میری قبر تے نا محمد دی دی رو کیا بھی میرے نال